ایک رہتا ہے۔ ہمارے آخری نعت خواں محترم جناب محمد انعام الرحمن صاحب وہ آئیں اور ہمیں نعت یا نظم سنائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ تینا دا کھانا سونے جابر بنایا سی، تینا دا کھانا سونے جابر بنایا سی، ہانڈی وچ سونے جدوں، ہانڈی وچ سونے جدوں لب آدھا پایا سی، ہانڈی وچ سونے جدوں لب آدھا پایا سی۔ کھانا 1400 کھانا 1400 صحابیاں نے کھا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ تو کی جانے آقا دی کڈی اچھی شان، تو کی جانے آقا دی کڈی اچھی شان، صفتاں کردا سونا رب رحمان، صفتاں کردا سونا رب رحمان۔ ستاں فلکاں تے سونے نو بلا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال۔ رب نے اس دا شان ودایا، رب نے نبی دا شان ودایا، فلکے بلی تے کول بلایا، فرشاں تو عرشاں تے جانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال۔ علم نشرح دے سینے والا، علم نشرح دے سینے والا، ملیا نبی جو مدینے والا، دنیا تے ایسے خزانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال۔ دشمن سی ایک بڑھلی جئی مائی، دشمن سی ایک بڑھلی جئی مائی، جس دی بھی گٹلی نبی نے اٹھائی، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال۔